اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 14واں سپارہ اور 15واں رکوع۔ وَإِنَّ، اور بے شک، لَكُمْ، تہاڈے واسطے، فِي الْأَنْعَامِ، مویشیاں وچ، لَعِبْرَةً، عبرت دی نشانی ہے۔ یعنی تسی اپنے دور نہ جاؤ، تسی انہاں چیزاں والی غور و فکر کر لو جیہڑیاں اللہ تعالیٰ نے تہانوں دتیاں ہن۔ تسی جیہڑا مویشیاں ول دیکھو، جانور جیہڑے تسی پالدے ہو، انہاں وچ ہی تہاڈے واسطے عبرت دا سامان ہے۔ انہاں وچ ہی کتنیاں نشانیاں ہن اللہ دیاں قدرتاں دیاں کہ ایہہ مویشی جن نے پیدا کیتے ہن، فیر کس طرح انہاں مویشیاں وچوں اللہ تعالیٰ دی ذات جیہڑا تہانوں فائدے پہنچاندے ہن۔ فیر اللہ فرماندے، نسقیکم، دیکھو تے سہی، اسی پلانے ہاں تہانوں، مما فی بطونہ، جو کجھ انہاں دیاں شکماں وچ ہے، یعنی انہاں دے پیٹاں وچ ہے، اس توں مراد دودھ ہے، یعنی جیہڑا اسی پلانے ہاں تہانوں، من بین فرث ودم، یعنی اللہ تعالیٰ فرماندے ہن کہ جیہڑا انہاں دے شکماں وچ ہے، انہاں دے درمیان، گوبر اور خون دے درمیان، لبنا خالصا، لبن یعنی خالص دودھ تہاڈے واسطے، سائغا للشاربین، جیہڑا خوش ذائقہ ہے پینے والیاں واسطے۔ یعنی تسی غور و فکر تے کرو، انہاں دے پیٹاں چ جیہڑا اوہ گوبر وی ہوندا ہے، خون وی ہوندا ہے، لیکن اللہ تعالیٰ اوہدے درمیان وچ توں کڈھ کے دودھ، جیہڑا خالص دودھ ہے، اوہ تہاڈے پینے واسطے اللہ تعالیٰ دی ذات پیدا فرماندے نیں، جنوں تسی پیندے ہو، اور اوہدے چ نہ کوئی گندگی نہیں ہوندی، کجھ وی نہیں ہوندا۔ کیہڑی اوہ ذات ہے کہ جیہڑی انہاں دے پیٹاں چ جیہڑا اوہ گوبر توں اور خون وچوں دی انہاں نوں کشید کر کے، صاف ستھرا کر کے تہاڈے واسطے دودھ بناندی، کیہڑی اوہ ذات ہے؟ اوہ اللہ تعالیٰ دی ذات۔ ومن ثمرات النخیل، اور دیکھو ذرا پھلاں دی طرف دیکھو، جیہڑے اللہ تعالیٰ تہانوں کھلاندے نیں۔ ثمرات یعنی پھل، نخیل کھجور، والأعناب انگور دے پھل ہن جیہڑے، تتخذون، فیر تسی بناندے ہو، منہ، ایہدے نال، سکرا، مٹھا رس، ورزقا، اور رزق، حسنا، پاک رزق۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ انہاں پھلاں ول تاں تسی غور کرو۔ ایہدے وچ کھجور اور انگور دے پھل ہن، جنہاں وچ نہ صرف تسی پھل کھاندے ہو، بلکہ انہاں نال بہت ساریاں ہور چیزاں بناندے ہو۔ انہاں دا جوس بناندے ہو، انہاں نال ہور کافی ساریاں چیزاں بناندے ہو، اور ایہہ اللہ تعالیٰ دی طرفوں پاک رزق ہے، پاکیزہ رزق ہے جیہڑا تہانوں دتا جاندا۔ إن، بے شک، فی ذلک، ایہدے وچ، لآیات لقوم یعقلون، ساڈی قدرت دی نشانی ہے انہاں لوکاں واسطے جیہڑے سمجھدار ہن، جیہڑے عقل رکھدے ہن، جیہڑے سوچدے ہن، سمجھنے دی صلاحیت رکھدے ہن۔ وأوحیٰ ربک الی النحل، فیر اللہ تعالیٰ فرماندے کہ اللہ تعالیٰ نے ڈال دتی ہے شہد دی مکھی دے دل وچ اک گل۔ اوحیٰ یعنی ڈال دینا، وحی ہوندا ہے نا، وحی تے رسولاں واسطے ہوندی، یعنی ایہدا مراد ہے کہ اوہدے دل وچ اک گل اللہ تعالیٰ نے، تہاڈے رب نے ڈال دتی ہے۔ کیہدے وچ؟ مکھی وچ، جیہڑی شہد دی مکھی ہے، نحل آکھدے نیں شہد دی مکھی نوں۔ شہد دی مکھی دے دل وچ، أن اتخذی، کہ بنایا کر توں، من الجبال، پہاڑاں وچوں، بیوتا، اپنے چھتے، یعنی توں بنایا کر پہاڑاں چ اپنے چھتے، من الشجر، اور درختاں دیاں شاخاں وچ، مما یعرشون، اور انہاں چھپراں وچ جیہڑے لوک بناندے۔ گل جیہڑی ہے اللہ تعالیٰ نے شہد دیاں مکھیاں دے دلاں وچ پا دتی ہے۔ ثم کلی، فیر اوہ رس چوسا کر، یعنی اللہ فرماندے کہ اوہدے دل وچ ایہہ وی گل پا دتی کہ رس چوسیا کر، من کل الثمرات، ہر قسم دے پھلاں توں، فاسلکی، فیر چلدی رہیا کر اپنے ربک ذللا، یعنی اللہ تعالیٰ دیاں آسان کیتیاں راہواں تے چلدی رہیا کر۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ تعالیٰ نے ہی اوہنوں ایہہ سارا شعور دتا، اللہ تعالیٰ نے ہی ایہہ اوہنوں طریقہ سکھایا، اللہ تعالیٰ نے ہی اوہدے دل وچ اک گل پائی ہے کہ اس طرح کریا کر۔ یخرج من بطونہا، فیر انہاں دیاں شکماں چ، انہاں دے پیٹاں چوں نکلدا اک شراب مختلف، اک شربت مختلف، ألوانہ، مختلف رنگاں والا۔ فیہ، اس دے وچ، شفاء للناس، شفا ہے لوکاں واسطے۔ یعنی جیہڑا اوہ ہر قسم دے پھلاں دا رس چوسدی رہندی ہے، فیر اوہ شربت جیہڑا نا، اوہدے پیٹ وچوں اوہ شربت نکلدا ہے، یعنی شہد، اوہدے وچ شفا ہے لوکاں واسطے۔ إن فی ذلک، بے شک ایہدے وچ، لآیات لقوم یتفکرون، قدرت الہی دیاں نشانیاں انہاں لوکاں واسطے جیہڑے عقل رکھدے ہن۔ جس ویلے تسی غور و فکر کردے ہو تاں ہر اک چیز وچ تہانوں اللہ تعالیٰ دی قدرتاں نظر آون گیاں اور بے اختیار ہی تہاڈے منہ سبحان اللہ نکلے گا۔ فیر اللہ فرماندے، رس ہے جیہڑا پھلاں وچوں کڈھ کے، تے اوہ کتنیاں لا علاج بیماریاں واسطے نا اوہ ذو اثر ہے، اور کتنا اوہ نفع بخش ہے، صحت بخش اثرات اوہدے چ اللہ تعالیٰ نے رکھے۔ اور علاج دے طور تے کسے وی چیز نوں استعمال کرنا جائز ہے، اللہ تعالیٰ دی اجازت نال شفا ہے۔ جمہور دا قول ہے علاج کرانا تے دم کرانا مباح ہے۔ جمہور علماء دا قول ہے، اور اللہ تعالیٰ نے خود قرآن پاک وچ رکھیا کہ جیہڑا شہد ہے اوہدے چ اللہ تعالیٰ نے شفا رکھی۔ واللہ، اور ایہہ اللہ دی ذات ہے، خلقکم، جس نے پیدا کیتا تہانوں، ثم یتوفاکم، فیر اوہ تہاڈی روح قبض کرے گا، یعنی تہانوں موت دے گا۔ منکم، تہاڈے چوں کجھ، من یرد الی ارذل العمر، یعنی تہاڈے چوں کجھ جیہڑے لوٹا دتا جاندا اے، الی ارذل، نقارہ، عمر، عمر دی طرف، یعنی بڑھاپے دی طرف اوہناں نوں دوبارہ لوٹا دتا جاندا اے۔ لکی لا یعلم، تاکہ اوہ کجھ وی نہ جانن، بعد علم شیئا، جان لینے توں بعد، یعنی اک واری اوہناں نوں اللہ تعالیٰ پوریاں مکمل جیہڑا صلاحیتاں دیندے نیں، عقل، شعور، طاقت، یعنی جوانی وچ ہر اک جیہڑی صلاحیت اے اوہ عروج تے ہوندی اے۔ فیر اللہ تعالیٰ اوہناں نوں جیہڑا اوہ نقارہ عمر یعنی بڑھاپے دی طرف لوٹا دیندے کہ جس وقت اوہناں نوں کجھ وی سمجھ نہیں فیر آندی، اوہ اسے طرح ہی ہو جاندے نیں بچیاں آر۔ یعنی سب کجھ جاننے توں بعد اوہ کجھ وی نہ جانن، یعنی اوہناں دی اس طرح دی صورتحال ہو جاندی اے کہ دوبارہ اوہ ساریاں کمزوریاں اوہناں چ واپس آ جاندیاں۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، علیم قدیر، جاننے والا وی اے اور ہر چیز تے قادر اے، قدرت رکھ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، ایہناں چیزاں تسی غور کرو تے ہر اک چیز وچوں وی، جانوراں چوں یا پھلاں وچ اور اپنے آپ وچ، اپنی جوانی وچ، بڑھاپے وچ، بچپن وچ غور و فکر کرو تے ہر جگہ تے تہانوں اللہ تعالیٰ دیاں قدرتاں نظر آونگیاں۔ ایہناں ساریاں نشانیاں توں فائدہ صرف اوہی اٹھاندے نیں جیہڑے اللہ تے ایمان رکھدے نیں۔ بے شک اللہ تعالیٰ تے ہر چیز تے قادر اے اور ہر چیز نوں جاننے والا اے۔ وما علینا الا البلاغ۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔